بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر سمیر اجوکا۔ تساں سارے پنجابی بھراواں نوں جی آیاں نوں آکھداں، جتھے جتھے وی پنجابی وسدے پئے۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو تے خوشیاں ونڈو۔ بھوانہ پرانی کچہریاں توں لگ کے زیرو پوائنٹ تک کارپیٹ روڈ نواں بنیا ہے۔ تے ایہو جیہے منصوبے وی یقین کرو کدی کدی لبھدے نیں، روزانہ نہیں۔ اس روڈ تے اک تاں جیہڑی سیوریج ہے، اوہدا ہے، اوہ تاں ہے ہی کوئی نہ۔ باقی ہن جدوں وی بارش آندی ہے نا، پانی اتے کھلو جاندا ہے۔ اس پانی کھلوون دی وجہ توں ایہہ جیہڑا روڈ ہے نا، اس روڈ بچ جانا ہے۔ ایہہ روڈ ہزاراں وچ نہیں، لکھاں وچ نہیں، کروڑاں روپیہ اس تے لاگت آئی پئی ہے۔ سمجھ نہیں آندی بھئی ایہہ جیہڑا پانی ہے، ایہہ روڈ توں ہٹاؤنا کیہدی ذمہ داری ہے؟ ہن میری تاں ہے نہیں، نہ میں کوئی افسر ہاں، نہ میرے تھلے کوئی عملہ بھئی جیہنوں میں آکھاں بھئی ایہہ روڈ توں تسی پانی ہٹا چھڈو۔ تے پنجابی بھرا جیہڑے جتھے جتھے وی وسدے پئے نا، ایہو ہی آہنا بھئی میری ویڈیو نوں زیادہ توں زیادہ ویکھیا کرو، زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ تے میرے چینل نوں تساں کدی وی سبسکرائب نہیں کیتا، ایہہ وی مہربانی کیتی کرو۔ تے ایہہ محکمے جیہڑے، جس محکمے دے وی ایہہ تھلے آؤندا ہے، اوہ انہاں نوں وی آہندے پئے آں بھئی کوئی پانی کڈھن والیاں مشیناں لاؤ تے اس پانی نوں ہٹاؤ، کیونکہ اس پانی دی وجہ، کھلوون دی وجہ توں ایہہ جیہڑا روڈ ہے، روڈ بچ جانا ہے۔ اگے بڑا اوکھا بنیا تے ایکسیڈنٹ ہوئے نیں، جس وچ قیمتی جاناں دا وی ضیاع ہویا۔ تے ایہہ مہربانی کرو، اس پانی نوں فوری کڈھو تاکہ روڈ بچ سکے۔ اج دیاں اتنیاں ہی گلاں، نویاں گلاں تے مڑ ملساں۔ اپنے میزبان اختر اسماعیل اجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔